نہیں ہو سکتا. یہودی ہو سکتا ہے, عیسائی ہو سکتا ہے, ہندو ہو سکتا ہے, سکھ ہو سکتا ہے, بدھ مت ہو سکتا ہے, مسلم اور اسلام والا حیا والا کنا حیا والا ہوندا ہے. کائنات دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, آقا علیہ الصلوۃ والسلام دی اہلیہ سیدہ طیبہ طاہرہ صدیقہ ماں جی عائشہ خود کہندیاں نے میرے حجرے دے اندر نبی پاک دا روضہ بن گیا تے میں پہلے معمول دے مطابق اپنے اس حجرے دے اندر جدو تنہا ہویا کرتی سی, سر دا کپڑا اتر بھی جائے تے کوئی پرابلم نہیں. گھر دے اندر ہے نا, کوئی دیکھنے والا نہیں. گھر دے اندر چار دیواری بند دے اندر سر دا کپڑا اتر جانا تے کوئی معاملہ نہیں. پھر کچھ وقت گزریا نا, جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وفات پا گئے. انہاں دی قبر بھی ماشاء دے حجرے اندر اج بھی بنی ہے تے پہلوں بھی بنی سی, نبی پاک دے نال بنی ہے تے ماشاء کہندیاں پھر بھی جدوں میں تنہا ہونا تے میں کبھی بھی پریشان نہیں ہوئی. سر دا کپڑا اتر جانا تے کوئی پرابلم نہیں. پھر 10 سال بعد جناب عمر جدو شہید ہوئے نے, انہاں دی قبر بھی جناب عائشہ دے حجرہ پاک اندر بنی ہے. ماشاء کہندی ہے جناب عمر دی قبر جدو میرے حجرے اندر بن گئی, اس دن تو بعد میں اپنے گھر دی چار دیواری اندر بھی اپنے سر تو کبھی دوپٹہ اتر نہیں دیتا. کیوں پہلو ایک میرا باپ سی, دوسرا میرے سر دا تاج سی تے انہاں تو پردہ کرن دی کوئی پابندی نہیں سی. ہن میرے حجرے دے اندر غیر محرم آ گئے نے تے میں حالانکہ قبر اندر نے پھر بھی کبھی اپنے سر دے اتوں چادر تے دوپٹہ اتر نہیں دیتا. او ایمان والیا, تینوں کی پتہ اسلام کیڑی چیز دا نام ہے, تینوں کی سمجھ ہے اسلام دا میسج کی ہے. اللہ غیرت والا ہے, رسول اللہ غیرت والے نے, مومنہ دی ماں اس قدر غیرت والی ہے. کون مسلمان بے غیرت ہو سکتے ہیں؟ کائنات دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, نبی پاک دے صحابہ اکرام ایک ہی غیرت والے صحابیات بڑی غیرت والی ہے. حضرت عثمان دا تے سارے نوں پتہ ہے کتنے حیا والے سن. میں انہاں دی گل نہیں سناوندا. ایک بی بی ہے نا, اینوں ماں دی ام خلاد کہندے نے رضی اللہ تعالی عنہا. میدان جنگ دے اندر انہاں دا بیٹا میدان جنگ دے اندر نکلیا ہے. اللہ تلوار ہاتھ اندر دشمناں دے نال کافراں دے نال مقابلے واسطے نکلے تے لوگاں دسیا ام خلاد تیرا بیٹا اللہ دے راستے اندر شہید ہو گیا. اللہ قبول ہو گیا اللہ دے راستے اندر. تے ماں نا بکڑ مار کے چادر دی بکڑ مار کے ہن تے او پتہ ایتھوں تک ہی آ گیا دوپٹہ بیویاں دا, بس صرف سر بھی او فیشن جا بڑھیا تے ایتھوں تک ہی پہنچ گیا. پورے جسم دی بکڑ مار کے میدان جنگ کے اندر ماں ام خلاد آئیاں نے. اللہ ایک بولے نے کہندے نے عجیب صبر والی عورت کہ بیٹا شہید ہو گیا, کنا حوصلہ تے کنا عظیم و شان پردہ ہے, کنا عظیم و شان پردہ ہے. تے پردے اندروں بولیاں نے قوم میں خلاد کہندیاں نے اللہ دے بندیا گل سن لے, میرا بیٹا دنیا تو گیا ہے, میرا پردہ نہیں گیا. او بیٹا شہید ہوا ہے لیکن پردہ میں ختم نہیں کرنا. صدمے اندر بھی اپنا ستر محفوظ ہے. اللہ اللہ خوشی اندر بھی. ہن خوشی کے معاملات تے دیکھنا ساڈیاں خوشیاں کیسیاں, ساڈیاں غمیاں کیسیاں. اب دیہات اندر چلے جاؤ, اگر کوئی مرنا بھرنا پڑ جائے تے بال بخیر کے اللہ واہ بیڑا کیتا جاتا ہے. شہراں جا جاؤ, خوشی دے موقع تے دوپٹے لا کے تے فیشن کیتا جاتا ہے. اے مسلمانوں دی ماں جی ام خلاد
جناب عبداللہ بن عباس کی گل سناواں. انہاں دے شاگرد امام عطا بن ابی رباح رحمۃ اللہ علیہ. پتہ کون نے؟ اے امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دے استاد نے. امام عطا بن ابی رباح امام ابو حنیفہ دے استاد نے تے اے عطا بن رباح شاگرد نے عبداللہ بن عباس نے. جناب عبداللہ بن عباس یہ پڑھا رہے تے نال ایک دن مدینے دے بازار تے جا رہے سن. کہندے اوئے عطا گل سن، بہت بڑے عالم سن لیکن چونکہ انہاں دے شاگرد سن. کہندے گل سن، میں تینوں ایک جنتی بی بی دا گھر نہ دکھاواں؟ کہ جی دکھاؤ. جناب عبداللہ بن عباس کہندے نے آ جڑا گھر ہے یہ جنتی عورت دا گھر ہے. اگر جنتی بی بی دا گھر دیکھنا تے ویکھ لے. تے جناب عطا کہنے لگے کداں جنتی عورت ہے، کی واقع ہے؟ علم سکھدے سن، شوق سی، مینوں دسو. جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کہتے نے یہ عورت نبی پاک دے کول آئی، کائنات دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آ کے کہندی ہے اللہ دے حبیب پیغمبر میں بیمار ہاں، مینوں ایک مرض لائے کہ نہ. حضرات ذی وقار میریاں ماما بہنا حیات دا تعلق صرف عورتاں دے نال نہیں، حیات دا تعلق مرداں دے نال بھی ہے. اللہ حیا مرداں نوں بھی کرن دا حکم ہے، خواتین واسطے پردے دا حکم ہے. حیا دے نال مرداں نوں بھی کہ اپنیاں اکھاں دے اندر حیا پیدا کر لو، حیا دا کاجل پا لو، چال حیا والی پیدا کر لو، گفتار اندر اللہ رفتار اندر حیا پیدا کر لو. اور میں پیغام دینا چاہنا اس جنتی عورت دے ذریعے اپنی اسلامی ماما بہناں نوں اللہ نبی پاک دے کول ایک اللہ دی بندی نبی پاک دی صحابی آ گئی ہے. آگے کہندی اللہ دے محبوب مسئلہ ہے جینا مینوں بیماری ہے تے بیماری دے متعلق میں پریشان ہو جانی ہاں تے میں آئی ہاں. تسی اللہ دے پیارے ہو، تسی اللہ دے محبوب ہو، دعا کر چھڑو اللہ تعالیٰ مینوں تندرستی عطا کر دے. پتہ لگ گیا نیک کولوں دعا کرانی چاہیے. نبی پاک کولوں دعا کرائی ہے. اللہ نبی پاک نے فرمایا کی معاملہ ہے؟ کہتے جی مینوں مرگی پیندی ہے تے میں او دی وجہ تو بڑی تکلیف اندر آ جانی ہاں. تے نبی پاک نے فرمایا صدقے اور قربان جاواں محبوب پیغمبر کو. آپ نے فرمایا اے اللہ دی بندی اگر شفا چاہنی ہے تو شفا اللہ دے دے گا. اللہ کے مشکل کوئی نہیں کہ جے اے دے بدلے اللہ تینوں جنت دے دے تو یہ بیماری تے صبر کر لے، بیماری تے صبر کر لے تے میں دعا کر دینا اللہ تینوں جنت دے دے. یہ سودا چنگا ہے یا شفا واسطے دعا کر دیا؟ ایک مسئلہ سمجھو، مشورہ بندے نو چنگا دینا چاہیے. بندہ آئے نا ڈوبنا نہیں چاہیے. نبی پاک نے فرمایا کیڑی دعا کرا، اے چنگی ہے یا اے چاہیے؟ قربان جاواں صحابہ کرام کی جماعت تو صحابیات تو بھی کہندے اللہ دے نبی تسی یہ دعا کر دیو اللہ تعالیٰ مینوں جنت ہی عطا کر دے، بیماری تے میں صبر کرنا. اللہ سانوں کو کبھی نہ اللہ جاندا ہے فلانے دربار تے تیل پاؤ دیوے دے وچ تے شفا ہو جائے گی. تیل پاؤن دا مطلب تیل نہیں، اس تیل دے ذریعے عقیدے نوں اگ لاؤن والی گل ہے کہ شرک کر بیٹھ. اسی کہندے جی شفا مل جائے، ساڈا کیڑا اسی کیڑا شرک کردے پھلے، ہور کی کرنا پیا، ہور کیڑی تسبیح کرنا؟ اسی شفا واسطے شرک کر بیٹھنے ہم. اللہ نبی پاک نو کہندی اللہ دی بندی دعا کرو شفا ہو جائے تے محبوب کائنات نے فرمایا میں دعا کرنا اللہ تعالی تینوں جنت عطا کر
نہیں لگتا کس حالت کے اندر میں چلدی چلدی کدی سرے بازار بھی گر جانیاں کدی گھر دے اندر گر جانیاں پتہ نہیں لگتا بندے نو ضرورت واسطے آنا جانا پیندا تے مینوں سمجھ نہیں لگتی میرا صدر کس حالت کے اندر ہوندا ہے اللہ دے محبوب جی دعا کرو جے مرگی دا دورہ پوے تے اللہ تعالی میرے صدر دی حفاظت فرمائے حضرات سی بخار اتنا صحابیات دا نزیہ دیکھ لو بیماری دی حالت اندر حالات معافی ہے لیکن پھر بھی کہتی ہے شرم و حیا میرا اس حالت کے اندر بھی قائم رہنا چاہیے حضرات سی بخار اسی روحانی اولاد ہاں انہاں لوگاں دی ساڈے سلف سن او لوگ جنہاں دا تذکرہ تیرے سامنے کر رہا تو کنہاں نوں نمونہ بنانا ہے تو انگریزاں نوں دیکھنا ہے تو امریکہ نوں دیکھنا ہے تو انڈیا نوں دیکھنا ہے تو پیرس نوں دیکھنا ہے اللہ اللہ کائنات دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے کائنات دے لوگو دیکھ لو اللہ دی بندی اب ماں عائشہ کی طرف بیٹھیاں نے تے حضرت عائشہ کی بھتیجی آگئی سکی بھتیجی یہ نام حفصہ ہے آگے حضرت ابو بکر کی پوتی ہے عبد الرحمن بن ابی بکر کی بیٹی رضی اللہ تعالی تے عمر تھوڑی بچی ہے حضرت عائشہ بیٹھیاں نے رضی اللہ تعالی عنہ تے آگے پیار نال گود اندر پھپھی جان دی گود اندر بیٹھ گئیاں ماشاء دی نظر پئی دوپٹہ پتلا کریبا دوپٹہ ماشاء نے پکڑیا اتاریا اور اتار کے نا گھروں کو چادر کٹ کے نا موٹی کام کیا بیٹا اے لئی دے پتلے دوپٹے نہیں لئی دے حضرات ایسی وقار بالغ عورت کی بات نہیں جوان عورت کی بات نہیں اور اللہ دے ہاں جس عورت مکلف ٹھہرایا گیا وہی بات نہیں معصوم بچی ہے ایدے تے بھاری چادر دے کے نا کہنے لگی بیٹا اے چادر لئی دی ہے اور دوپٹے نو پھاڑ کے لیر و لیر کر دیتا ہے کہ اے بھی نہ لبے آج تو بعد کو اور بھی نہ لے اسلام دا پیغام نوٹ کیجئے اور قرآن کی کہتا ہے قال اللہ تبارک و تعالی ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون اللہ فرماتے ہیں کائنات دے لوگوں تانوں نہیں پتا حیا دی کی قدر و قیمت ہے حیا کتنا ضروری ہے اے ایتھوں ہی سوچ لو ایک بندہ ہے کہنا کائنات دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں بندہ توبہ کر کے مسلمان ہو چکیا پھر میرے اندر بڑے عیب نے چوری بھی کرتا سا شراب بھی پیندا سا اللہ نہ زنا بھی کرتا میں بڑے کام کرتا سا سارے تو توبہ کر لینا کسی ایک دی تو چھٹی دے دے ہولی ہولی عادت جانی ہے ایک دی چھٹی دے دو آپ نے فرمایا اسلام سارے کاماں تو روک دے جڑے کام کرن دا رب حکم دیتا وہی کرن کہتا جی چوری چھڑ دیا گا چکاری چھڑ دیا گا ڈاکہ شراب چھڑ دیا گا اے بدکاری جڑی ہے نا اے میتھوں جاندی نہ اے رچ چکی ہے ہوڑی ہوڑی ہوڑے ہوڑے حضرات پھر اور بات کرا اسلام نے 4 بیویاں تک دی اجازت ایسے واسطے دیتی ہے جائز راستہ اپناؤ کہنے لگا جی اجازت دیو محبوب نے فرمایا اچھا تینوں اجازت ہے لیکن ایک گل میں دس ہے اگر یہ کام جڑا تو کرنا ہے یہ کام تیرے گھر اندروں کسی بہن یا تیری بیوی نہ کوئی کرے تو پسند کرے گا کہتا جی پھر میری غیرت اٹھے گئی پھر میں جیواں گا یا میں یہ کم برداشت کراں گا محبوب کائنات
فرماندے نہیں اوے اللہ دے بندیا اگر تو اپنی بہن واسطے پسند نہیں کردا تے کسے دی بہن واسطے بھی پسند نہ کر اگر تو چاہنا ہے اللہ میری بہن پردے اندر ہے میری بہن دی شرم اور حیا برم اللہ نہ محفوظ رہے کہ تو دوسرے دیاں بہناں ماں دا حیا دا بھی خیال رکھنا میں تینوں دساں اسلامی معاشرے دے اندر اللہ اللہ والیاں دا کردار ایک اور مثال آخری جماعت بات مکمل اے اللہ دے پیغمبر جناب شعیب علیہ السلام نے اللہ نبی نہ ہو چکے نے رب دیاں مرضیاں اللہ جاندا ہے کہ تسی پتہ نہیں کیڑا کیڑا جتن کرنے شرک دی کیڑی کیڑی اخیر کرنے بیٹا مل جائے فلانا کچھ ہو جائے جناب شعیب علیہ السلام کے گھر بیٹا کو نبی نے ہو گئے تے بیٹیاں نے وہ جلدیاں نے باہر بکریاں رکھیاں نے گھر دے کام بھی بیٹیاں نے کرنے نے باہر دے کام بھی بیٹیاں نے کرنے نے اور قرآن نے کہا کہ بیٹیاں اور خواتین اسلام گھر اندر رہن اگر ضرورت واسطے نکلنا پے تے انج نکلن جدا اے نکل لگی ہے نیک خاتون طریقہ کام نوٹ کیجئے اللہ دے پیغمبر شعیب علیہ السلام دیاں بیٹیاں دونے جا رہیاں نے تے جا کے انہاں نے بکریاں مال چڑھایا اوتھے پیغمبر موسیٰ علیہ السلام نے واقعہ معروف میں گل مکاؤن لگا انہاں دیاں بکریاں نو پانی پڑایا سنیا جنہ واقعہ قرآن بیمہ پارا ہے سورہ القصص سے اللہ موسیٰ علیہ السلام نے بکریاں نو پانی پڑایا پڑاؤن تو بعد آپ سائے دے اندر بیٹھ گئے دونوں بہناں جلدی جلدی واپس گھر آ گئی تے پیغمبر شعیب نے اے ہاتھ لا کے نا بکریاں دے پیٹ ککھا نو چیک کر دے جانا اے رجیاں نے یا بکریاں نے تے آج جناب شعیب علیہ السلام نے کیا وقت ناری گھر آ گئی ہو تے جانور بھی رجے نے معاملہ کیا ہے تے انہاں نے جناب شعیب علیہ السلام نے پوچھا تے دونوں بہنوں نے گل سنا دیتی ساری ایک نوجوان حیا والا ٹکریا ہے نوجوان حیا والا ٹکریا ہے تے انہاں نوں اللہ تعالی نے کہ جوانی اندر ہجے گوارا پن پہ اللہ تعالی نے حیا دی نعمت نال مالا مال کیتا ہے اور مال کے کائنات لے کے فجا تمشی الاستحیاء قال بن ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءه وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین جناب شعیب علیہ السلام کہتے ہیں جاؤ بیٹا سہورا اس حیا والے جوان نو بلا کے لیا اور آزماؤن واسطے دو بہناں سن دونوں بھیج دیتے پہلو بھی دونوں جاندیاں سن کیا ایک جائے تے آزماؤنا ہے وہ کنے کا حیا والا ہے کلی میری بیٹی دے متعلق کلیاں بیٹے کو اجدی گھاتے نہیں کرنا حضرات خلوت اندر بھی حیا چاہیے جلوت اندر بھی حیا چاہیے تنہائی حد پاک ہو گئی تے مال کے کائنات کے بارگاہ دے اندر تیری عبادت قابل قبول ہے اور یہ گئی ہے جا کے انہیں دعوت دیتی ہے کہ میرا باپ تیرے بلند ہے جناب موسیٰ علیہ السلام چل پہ تے حضرت سہورا اگے پیغمبر موسیٰ پیچھے تے جدوں چلدیاں نا ہوا نال ماں سہورا دے قدماں دے اندروں کپڑا سرک کے پنڈلی تھوڑی جی ظاہر ہوئی پیغمبر موسیٰ نے پہلو ہی نظراں چکائیاں نے تے کہندے نے اللہ دی بندیے میں اگے چلنا تسی پیچھے چلو میں اگے چلنا تسی پیچھے چلو جتوں بھول جاواں وڈا کینکر پتھر
اٹھ کے راستے دی رہنمائی کرنا، خلوت دے اندر میرے نال گل بھی نہ کرنا۔ قرآن نے کیا کہ اس تو بڑا حیا کیڑا چاہیے؟ حضرات میں سرسری صرف پیغام دیتا ہے، اسلامی معاشرہ حیا والا ہوندا ہے، مسلمان حیا والا ہوندا ہے، ساڈا رب حیا والا ہے، ساڈا رسول حیا والا ہے، ساڈیاں ماما حیا والیاں سن اور صحابہ کرام غیرت مند سن۔ ایک اے حیا جڑا عام معروف ہے، آخری گل اے جڑا حیا ایک اے معروف ہے، ایک حیا اے ہوندا ہے کہ عقیدے دے لحاظ نال تینوں مینوں گریبان چ نظر دوڑا لو، رب دے متعلق تو رب دا کنا حیا کردا ہے۔ نبی پاک نے ترمذی کی روایت ہے، رب دا کنا حیا کردے ہو، رسول دا کنا حیا کردے ہو، قرآن دا کنا حیا کیتا ہے، یعنی انہاں دے حقوق ساڈے تے نے انہاں نوں کنا ادا کیتا ہے۔ اللہ مردی توفیق عطا فرمائے۔